ساتھ وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیاں وحافظاں وقائداں وناصراں ودلیلاں وعنا حتی تسکنہ ورزقاتاً وتمتعہ فیہا طویلا یا مدبر الامور ویا باعثا من فی القبور ویا مجری البحور ویا ملین الحدید علیہ داود علیہ السلام یا رب محمد وآل محمد صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات بر محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین ثم الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آل بیتہ الطیبین الطاہرین المعصومین المظلومین واللعنۃ الدائمۃ علی اعدائہم اجمعین اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان ردت الصلاة ردا ما سواها وان قبلت صلاة قبلت ما سواها صلوات باواز بلند اللہم صلی علی محمد وآل محمد دعا ہے کہ خالق کی کائنات توڑے اس مقدس مقام تے ٹریا منظور و مقبول فرماوے بانیان دا فرش ماتم وچھایا سزاکرین دی پڑھائی ان دی بارگاہ منظور و مقبول ہوئے وسدیاں رحمن او جھائیں جتھاں ذکر محمد و آل محمد تھیں دے ذکر کریم کربلا دا صدقہ مالک اللہ جملہ حاضرین کو بالخصوص بانیان کو بالاں بچہ سمیت کربلا شام دا دوار بناوے مالک اللہ زمانے دے امام دے ظہور اجتاجیل فرماوے واجب سمجھ کے صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد خوش قسمتی ہے ذکر محمد و آل محمد چاہ ونجنا سلامت رہو میں کہ ذکر چاہ ونجنا خوش قسمتی ہے کیونکہ عام جگہ نہیں ہوندی اتھا 14 دا حضور ہوندے تے 14 دی محفل چاہ ونجنا خوش قسمتی ہے نا وقت ایویں نہیں آکھنا چاہیے بلکہ ایویں آکھنا چاہیے کہ احسان ہے آل محمد دا جو او اپنی مجلس آمن دی اجازت عطا کر دیں دن سبحان اللہ سے میں پتہ نہیں آپ تاں کیا پڑھا موضوع کیا ہا ارادہ کیا ہا صحیح سلامت رہو ممبر گواہے ارادہ تبدیل تھی ہے اے ظہرین دی نماز اتنی جماعت نل پڑھیے میں سامنے بیٹھا ہمیں تے سامنے ایک پوسٹر دوتے رسول خدا دی ایک حدیث لکھی کھڑی ہے میرا پروگرام تھی کہ اون حدیث دوتے آج مجلس پڑھ دا اتنا اردو چ لکھی کھڑی ہے میں عربی چو حدیث تلاوت کی تھی ہے نبیان دے سلطان فرمایا ان ردت الصلاة ردت ما سواها ان قبلت الصلاة قبلت ما سواها فرمایا اگر میری امت کو نماز قبول کر گھی دی گئی تا انہاں دے باقی عمل قبول کر گھی دے ویسن توجہ نہیں آدھے سن الویسو ذکرچ بہ کے علمامنا چنگا لگ دے ذکرچ بہ کے علامنا اللہ بندہ ذکر دی زینت بنا بیٹھا ہوئے ہوندے تے جیڑا چپ کی تھی بیٹھا ہوندے او کہیں دا کچھ نہیں بگڑا دا پیا ہوندا کم از کم خطیب کو جیڑا ولایت پڑھ دے او کو کم از کم شک پہ ویندے بھی آج کسی مکرو تا نہیں پتہ بیٹھا کوشش کرے چہرے کھلے کھلے رکھے تاکہ مطمئن تھی کہ بندہ ذکر کرنے آوے فرمایا ہر اسلام دے جتنے فرقے ہیں ہر فرقے دے ہوتے ضروری ہے ضرور ہر فرقے تے کہ وہ نماز پڑھے لیکن جیڑا تو ہے نا مذہب شیعہ تیرے کیتے ایک علیحدہ گال ہے تیرے ہوتے ایک علیحدہ حکم ہے ایک تا نماز پڑھ بیا اے سمجھ کے پڑھ کے میں پڑھدا کیا کھڑا سمجھ کے پڑھ وجہ کیا ہے ولایت دی مخالفت نہ تھی دی ممبر گواہ ہے اگر دسا ویندہ کہ نماز ہے کیا اگر مولوی دسینا نا کہ نماز دی حقیقت کیا ہے نماز دا باطن کیا ہے نماز دا کمال کیا ہے نماز واجب کیوں تھئیے اگر ایک کچھ دسا ویندہ تک نہیں کوئی بھی ولایت دا انکار نہ کریں دا
نبیان نے سلطان ان فرمایا نماز دے بارے ان ردت ما سواہا ان قوبلت ما سواہا فرمایا اگر میری امت دی نماز قبول کر گھی دی گئی باقی عمل قبول کر گھی دے ویسن اگر نماز رد کر گھی دی گئی باقی عمل رد کر دیتے ویسن اے فرمان کہندے نبیان دے سلطان دا اے اہمیت کس دی پیاڈے سے نماز دی یعنی نماز دی اہمیت کیا ہے کہ نماز ہے اعمال دی قبولیت دی شرط یعنی روزہ تاں قبول جے نماز قبول حج تاں قبول جے نماز قبول زکاة تاں قبول جے نماز قبول خمس تاں قبول جے نماز قبول اگر نماز رد تا بے عمل رد اگر نماز قبول تا بے عمل قبول یعنی نبی فرمائے نماز دے دو قسمیں ایک نماز ہوئے جڑی قبول کیتی ویندی ہے بئی نماز ہوئے جڑی رد کیتی ویندی ہے سبحان اللہ یعنی نمازاں دو ہن ہون نمازاں دو ہن یعنی ہون کوئی نجفی تے الزام نہ لاوے جو نجفی آدھے جو کوئی پڑھ دے ہوئی ہنتے وقتی رد کیتی ویندی ہے نبی دا فرمانے تے لکھا سامنے کھڑے کہ نماز قبول تا باقی عمل قبول جے نماز رد تا باقی عمل رد اے گال ثابت تھئی نماز ہک نہیں نمازاں دو ہن ہک نماز ہوئے جڑی قبول کر گھی دی ویندی ہے بئی نماز ہوئے جڑی منہ تے ماری ویندی ہے صحیح سلامت رہو صحیح نمازاں دو صحیح سلامت رہو یا علی نمازاں دو ہک نماز ہو جڑی سلامت رل کے حیدری ہک نماز ہو جڑی قبول کیتی ویندی ہے بئی نماز ہو جڑی رد کر دیتی ویندی ہے وقت میرے محترم گال تا عقل علیہ نہیں جو جدہ پڑھنی بھی ہے جدہ ٹائم ہی کڑھنے جدہ مسلح تے بھی آونے دو چار رکعتہ پڑھنے بھی ہن وقت عقل تا ایو آدھی ہے نا جو او پڑھی ونجے جڑی قبول تھی وے او کیوں پڑھی ونجے جڑی منہ تے ماری ونجے سبحان اللہ صحیح ہے صحیح وقت او پڑھی ونجے صحیح جڑی قبول تھی وے وقت او کیوں پڑھی ونجے جیڑی منہ تے ماری ونجے ممبر دی عظمت دی قسم دو علماء دے درمیان کھڑا لائیو کیمرے دے بھی چلویں دا کھڑا میں اپنی گال دا ذمہ دار ہاں ایک کونی کی آگ کے مکر نہ سنگ دا جو گال ریکارڈ تھی دی پئی ہے نجفی ممبر تو کریں اوش ہے پڑھی کوئی نہیں جیڑی وقت ثابت نہ کر سنگے میں کو ممبر دی عظمت دی قسم ہاں پردہ شیعہ دے کی تیرا نا ذمہ داری شیعہ کتابہ دا تیرے میرے ستویں امام فرمائے سہل پوچھے فرمائے مولا جائیں والے بندہ نماز پڑھدا پیاؤں دے ان یہ لے اللہ کیا کم کریں دا پیاؤں دے فرمایا جیرے بندہ نماز پڑھدا پیاؤں دے ان یہ لے اللہ ان نمازی تے لانت پیا کریں دا ہوں دے جیڑا ولایت اہل بیت دا انکار کریں دے سبحان اللہ سبحان اللہ یا علی فرمایا اون ٹائم اللہ فرمایا اون نمازی تے لانت پیا کریں دا ہوں دے جیڑا اہل بیت دا انکار کریں دے ولایت دا انکار کریں دے نمازاں دو ہک قبول کیتی ویسی ہک رد کیتی ویسی اللہ دا پاک حبیب جے سارے اعمال دی شرط ہے نماز تو کیا نماز دی کوئی شرط ہے یا نماز بغیر شرط قبول ہے تیرے میرے سچے نبی فرمائے جی میں باقی اعمال دی قبولیت دی شرط نماز ہے ایمیں نماز دی شرط ولایت علی ہے سبحان اللہ سلامت روسی سلامت روسی سلامت پیاری ایمیں نماز دی شرط ولایت علی گال اتھائیں رکی نہیں گال ہی تو اگاں گئی ہے سہل اکھے مولا یعنی نماز ہر کہیں دی قبول نہ تھی سی نماز اون دی قبول تھی سی جن دی ولایت قبول کی تھی گئی تے مولا کوئی ولایت دی شرط ہے یا ولایت ہر کہیں دی قبول ہے فرمایا ولایت دی شرط ہے جن دی ولایت رکھ دیں اون دے دشمن تے تبرہ کی تاونی سبحان اللہ سلامت رہو صحیح یا علی فرمائے شرط نہیں سمجھایا نہیں گیا ولایت نماز سمجھائی ویندی ولایت دا انکار نہ تھی دا اے عقیق پتھر ایکو عزت حاصل ہے ایکو مقام حاصل ہے ایکو میار حاصل ہے ایکو نماز اچ پا کے پڑھو تا نماز دا ثواب وقت میں دے سہل پوچھا چاہتا ہے میرے چھویں مولا کولوں مولا اے بیوی تا پتھر ہن مولا عقیق کو عزت کیوں مل گئی ہے
فرمایا اللہ جائیں والے پتھراں تے میرے ڈاڈے علی دی ولایت پیش کی تھی ہے سب تو پہلے جیڑے پتھر ولایت قبول کی تھی ہے اوکو عقیقہ دن توجہ نہیں آدھے حسین اوکو عقیقہ دن فرمایا این وجہ کلو اے عزت مل گئی ہے جو اے پتھران دے وچو پتھران دا سردار ہے عقیق کیتی ہوئی ولایت قبول عقیق پڑھے علی جن ولی اللہ اللہ نے عقیق کو دیتی ہے عظمت اپنے مرضی دے پیش نماز کو لوگ ہن کے جے عالم تک لگا ون کے سوال کر تے کوئی یہ ہکو جواب مل سی عالم دین عقیق ہاتھ پا کے نماز پڑھوں تک کیا ہوں دے او اکسی نماز دا ثواب ود ہوئے دے نماز دا ثواب ود ہوئے دے نماز دا ثواب ودھا کیوں ہے کیونکہ تیرے ہاتھ او پتھر ہے جیڑے پتھر علی جن ولی اللہ پہ پڑھے میں تھا مولوی عقل کتھوں ملے جو تے کو پواما پتھر علی جن ولی اللہ پڑھے او نماز چاہ ونجے ثواب ود ہوئے دے علی دنان الباطل کیوں تھی دی ہے سبحان اللہ سبحان اللہ سلامت یا علی نہیں عقل دا فیصلہ عقل دا مومن کو آکھا گئے اولی الالباب عقل آلے بے حسین تیرا علیدہ لکہ بے معصوم فرمائے تو لب لے کوئی عقل آلے تو لب لے پوچھنے مولا لب کس کو آدن فرمایا عقل دے جوہر کو فرمایا اشاریاں دی زبانی سمجھ میں دے مومن تو ہیں لب والا اولی الالباب میرے سامنے عقل آلے بیٹھے ہوتے ہیں ذرا نہیں ساتھ دی گالے ساتھ دی ایک کیا ہے نماز دے ٹائم دوتے خاک شفا خاک کربلا اے سامنے رکھ دیو نا اندے بغیر بھی اگر پڑھو نماز تھی ویندی ہے لیکن سجدہ اتھا ہوئے جتھا سجدہ کرنا صحیح ہے لیکن ایکو اگر رکھ کے پڑھو تو کیا تھی نے فرمایا 7 حجابات اگو ہٹ ویندن سبحان اللہ 7 حجابات اندہ مطلب ہے جین دے اگو اللہ حجابات ہٹیں دا پہ ان دی نماز قبول ہے اگر نماز قبول نہ ہویا تا حجابات نہ ہٹنا معلوم تھی خاک کربلا رکھنال ہکتا حجابات ہٹ ویندن بیا تیرے میرے چھیمہ مولا کو پوچھانے مولا خاک کربلا کیوں رکھ دے ہیں فرمایا کیونکہ جیڑی تسا نماز پڑھ دے ہو نا ان نماز دے وچ نقص ہونن ان نماز وچ کمیاں ہونن ان نماز مکمل نہیں ہوندی نہ میرا محترم مکمل نہیں ہوندی اے تو پاک ذات قبول کر گھنے ہو مہربان ہے ورنہ مکمل تو او ذاتہ پڑھ گئے نا او تیری میری خیال آلی نماز ہوندی ہے اور نجف دا ایک عالم دین نجف دا اون آکھا کہ ایک نماز میں فیصلہ کیتا ہے آج میں نا مسجد کوفہ کوشش کرے نا جو 2 رکعت نماز ایج ہی پڑھا جہاں میں کو کہیں دا خیال نہ ہوئے 2 رکعت نماز تو چلو اپنی زندگی چوفہ چا پڑھا جہاں کوئی بھی ذہن دے وچ نہ آوے بس اللہ ہی اللہ ہوئے او آدھے یہ سوچ کے مسجد کوفہ چاہیاں آکے مسلح وچھائے میں ایمیں تکبیرت الاحرام کیتے اللہ اکبر کیتے تے سامنے ریٹھم تا مسجد دا منار ٹوٹا کھڑا ہا او آدھے نماز ہی شروع رہی ہے تے ذہن اچ منار کوئی بناونا شروع کیتے ہیں ذمہ داری نے پڑھ دا پیا واقعہ موجود ہے او آدھے ذہن دے وچ ایندی تعمیر ہی شروع کیتے ہیں آدھے نماز ہی مکمل آن تھئیے تے مناری مکمل آن تھائے آدھے اچانک خیال ہے میں تایا بغیر خیال دے نماز پڑھن یا میں تا منار پڑھیں داریاں آدھے گھبرا گیا آدھے جب میں گھبرایا نا انہیں لے منہ کی تیمی مولا حسین علیہ پاسے کربلا دو تے مولا دی زیارت دا جملہ پڑھیں میں کہ اشہد انکا قد اقمت الصلاۃ مولا میں گواہی دینا جیڑی حق دی نماز پڑھو نہیں بس تو پڑھ سکتا ہے سبحان اللہ کامل نماز کامل نماز فرمایا تسا پڑھ سکتے ہوئے او ہستے پڑھ سکتے ہیں پوچھا نے مولا خاک کربلا کیوں رکھ دے ہیں فرمایا تیرے نماز جیڑیاں کمیاں رہ وینجن نا نقص رہ وینجن خاک کربلا رکھن نال تیری نماز دے نقص پورے تھی وینجن تیرے نماز دیاں کمیاں پوریاں تھی وینجن اے خاک کربلا کیا ہے اے علی ہے نہیں اے حسین ہے نہیں اے حسین دی گواہی دین دے نہیں پیے میں گواہی دین حسین اللہ دا امام ہے ولی ہے نہیں اے کیا ہے اے او مٹی ہے جتھا حسین دا پاک قدم ہے اللہ مان اے حسین دے پاک قدم علی مٹی ہے مومنے تے عقل اللہ فیصلہ آپ کرے حسین دے پیر دی مٹی نماز چاہوے تا کیا تھی دے تیری نماز دی کمی پوری تھی ویندی ہے میں کو سمجھ نہیں آندی جہاں دے پوتر دے پیر دی مٹی نماز دے کمیاں پوریاں کرے اون علی دے نانل نماز باطل کیوں تھی دی ہے
سلامت رہو. نہ میرے محترم خیال کریں نہ چڑھیں مولوی دی چٹتے. مولوی دے ہوں تو مولوی کوشش ودا کریں دے تیرے کل او شے کھس گی نے جیڑی تیری عبادت دیاں کمیاں پوریاں کریں دیئے. تیرے کل او شے ولا گی نے جیڑی تیرے اعمال دیاں کمیاں پوریاں کریں دی. اعمال دیاں کمیاں نماز وچ سجدے گا نماز دی کمی پوری کریں دے. منبر دی عظمت دی قسم کوئی او ہو سکتا ہے جیڑا گواہی دے کہ میری ساری زندگی دی نماز قضا کونی, روزہ قضا کونی, حج قضا کونی, زکاة قضا کونی کوئی. ورنہ جتنے بندے بھی دنیا تو ٹر دیں کوئی نہ کوئی کمی ضرور رہ ویندی ہے. کہیں دی نماز پوری نہ ہو سی, کہیں دی روزے گھٹ ہو سن, کہیں دی حج پوری نہ ہو سی, کہیں دی زکاة مکمل نہ ہو سی. منبر دی عظمت دی قسم قیامت النہار اگر نماز منت کریں دی رہی نا روزے کو روزہ میں کھٹ دی پیاں اپنے چو کچھ میں کو دے سکتے ہیں. روزہ اکسی اپنی آپ بھگتا توڑے میں مکمل ہاں لیکن آپ جو گاں تہیں جو گاں نہ تھی سکتا. منبر دی عظمت دی قسم روزہ اگر آدھار یا نماز کو نماز میں کھٹدا پیاں میری مدد کر سکتی. نماز اکسی اپنی آپ بھگتا میں اپنی ذمہ دار ہاں میں روزے دی کمی پوری نہ کر سکتی. دو علماء دے درمیان کھڑا اصول کافی تو وڈی کتاب کیڑی دا نہ چاہاں جڑی کتب اربع وچ لکھی گئی ہے اون دے تیرے میرے معصوم امام دا فرمان ہے. فرمایا قبر دے وچ مومن کولوں نماز دا پوچھا ویسی, روزے دا پوچھا ویسی, حج دا پوچھا ویسی, ساری ولایت دا پوچھا ویسی. فرمایا نماز پریشان ہو سی, روزہ پریشان ہو سی, حج دا ہاں لتا ہویا ہو سی, زکاة مکمل نہ ہو سی. کلی ساری ولایت چوہاں کو مخاطب تھی کہ اکسی ما نقص من کننا فعلی تمامو. نماز گھبراویں نہیں, روزہ پریشان نہ تھی وے جتا تسا کٹن لگ سو میں ولایت پوری کرے سا. یا علی میں ولایت پوری کرے سا. ہاں ابلیس کی زبان پہ ذکر خدا تو تھا, ابلیس کی زبان پہ ذکر خدا تو تھا, پھر کیوں بنا وہ لانتی ذکر خدا کے بعد. ابلیس کی زبان پہ ذکر خدا تو تھا پھر کیوں بنا وہ لانتی ذکر خدا کے بعد. مسجد میں اللہ سے نہیں قرب ذوالجلال یہ خواب پورا ہوگا مگر مرتضیٰ کے بعد. یا علیہ السلام ادرکنی صلوات پڑھو محمد و آل محمد ذاتے. اللہم صلی علی محمد و آل محمد. تکمیل ذکر جو مسائب نل تھی دیئے تکمیل ذکر دی خاطر ایک جملہ مسائب دا. کربلا دا شہر مولا عباس دا حرم, مولا عباس دے حرم دا ذاکر مجلس پڑھ دا پیا سنن والے ہیں مولا عباس دے زوار, پڑھن والے ذاکر مولا عباس دے حرم دی طرفوں اپڑا. مسائب پڑھ دا پیا مولا عباس دا کوہرام بپاہا تے این کوہرام ایک جملہ آکھا قیامت برپا تھی گئی تے مجلس اون جملے تے مک گئی. اون آکھا ایک ایو جیاں تیر آئے جیڑا عباس دی آکھچ لگے. جملے دا آکھنا حرم عباس دا ہوئے سنن والے زوار ہوئے کوہرام بپات ہے. اتھاؤں دا ایک پیش نماز بھی سن دا کھڑا ہے مجلس جیولے مجلس مکمل تھئیے نا تے پڑھن اللہ ذاکر آئے ای پیش نماز سامنے وقت کیا کہ او شے پڑھی ہوئی جیڑی کہیں کتاب اچ کوئی نہیں جہاں دی روایت کی تھیں کوئی نہیں ایویں ایو شہیں کیوں پڑھ چھوڑ دے وے. اے ازل کول مولوی تے مولا دے ذاکر دی نہیں پڑھ دی. او جو ذاکر با ادب ہوندے ایویں بڑھ دے ادب دے لے جے چاکھس ساکو تا جی میں رواں مرد دا آندے گریے دا آندے. اسا کوشش کرنے ہیں جو مومن گریہ چکرن. رات تھی گئی تے عالم دین سم گیا مولا عباس نے خواب چاہے سرکار دیکھ کے فرمایا عالم دین میرے ذاکر کو میرے مسائب تو کیوں رو گئی. میرے ذاکر کو عباس فرمائے میرے ذاکر کو میرے مسائب تو کیوں رو گئی. اے آدھے آقا او شے پڑھدا کھڑا جیڑی روایت کی تھئی موجود کوئی نہیں. عباس رو کے فرمائے دے تو کوئی کربلا ہاویں. فرمایا تے کو کوئی پتہ کربلا کیا گوری تو کوئی کربلا موقع دا گواہ ہے. اے رو کیا دے آقا جی آوی گئے وے نا احسان کر دیتا وے انہا مطلب ہے معاف کر دیتا وے وقت حکمی مہربانی کرو چاہ جی خواب اچ آئی گئے وے نا وقت آپ نہ سوچا تو ہاڑے تے کربلا کیا گزری.
ہن عباس نے عالم دے سامنے اپنے مصائب آپ پڑھنے شروع کیتے. فرمایا عالم دین جائیں ویلے میرا سجا بازوی قلم تھی گئے, کھبا بازوی قلم تھی گئے. عالم دین میری ایک کوشش نہ ہے جو میں عباس اپنی جان کو بچاوے, میری ایک کوشش ہے عباس جے تھی سکدی وی تا معصومہ دی مشک بچا, معصومہ دا پانی خیام اچ پچا, معصومہ چھوٹے چھوٹے بچہ نال وعدہ کیتی کھڑی ہے. عباس حد ہے معصومہ دی مشک بچاون دی کوشش, میں معصومہ دی مشک کو منہ ہچ پاتا ہے, میں خیام والے پاس سفر کیتا ہے. میری کوشش ہے جو معصومہ دی مشک امن نال تے خیریت نال خیام اچ پہنچے. عباس دا ایک ایو جیاں تیر ہے جیڑا معصومہ دی امید اچ لگے, جیڑا پانی دی بھری ہوئی مشک اچ لگے. غازیہ دے پانی کربلا دی زمین تے لڑ گئے. فوقفتو متحیرن, عباس آکھے میں کربلا دی زمین تے حیران کھڑا ہمیں, میں حیران کھڑا ہمیں, حیران کربلا دی زمین تے میں حیران کھڑا ہمیں. اے عالم دینہ دے آقا کربلا دی زمین تے حیرانی کیڑی گال دی ہے. عباس دیکھ کے فرمیدنا عالم دین پانی ہاں کوئی نہ جو خیمے ونیا ہاں, ہاتھ ہین کوئی نہ جو دریا تے ونیا ہاں, سوچے نامی معصومہ تیرا معاش کی ونجے تکن تے. عباس ہے ای حیرانج کھڑا ہمیں. فائزن راشکو علیہ سہامن کل مطرے, عباس آدن وقت میرے تے تیر ایویں وٹھن جی میں بارش وس دیئے. غازیہ دے انہاں تیر ہیں چو ایک تیر میری آنکھیں چ لگ گئے. عباس آدھے میرے ہاتھ تا ہیں کوئی نہ, میں تیر کڈا. اے آدھے آقا وقت کیا تھیا؟ فرمایا فتر حق تو راسی, میں سر کو جھٹکا دیتے جو تیر کڈا. آدھے آقا تیر نکلا؟ فرمایا نہیں میرا امامہ جھڑ گئے, تیر نہیں نکلا. آقا وقت فرمایا میں سار کو جھکا کیتے, میں ارادہ کیتے زانویں چھ تیر پاواں, جھٹکا دیواں تے تیر کڑ چھوڑا. آدھے آقا وقت تیر نکلا. فرمایا سار کو جھکا کرنا ہا. فائزن شیعن من الحدید علی الراسی, کہیں بدبخت میرے سار تے گرز دا حملہ کیتے. غازیہ دے گرز دا لگنا ہا, میرے کلو راہوار دی زین چھٹ گئی. فرمایا آپ انصاف نال دسا جیڑا گھوڑے سوار زمین تے گرن لگے ہتھاں دا سہارا گھندے, لیسا لی یمینی ولا شمالی, میرا نہ سجا ہتھا نہ کھبا ہتھا, میرے پیر رکاب وچ پھس گئے. کہیں لئی پتھر نال چہرہ, کہیں لئی پتھر. والحانت دامت اللہ آدھے مجموع.